بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ورزق طوعا و تمتعہ فیہا طویلا رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی العلی هو العلی اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد رحمان رحیم کریم اللہ بانیان مجلس دی فرماتے میں چھائی اپنی دربار اچ قبول تو منظور فرما بانیان مجلس دی عزت اچ رزق اچ توفیقات اچ اضافہ فرما ذکر پاک کروں سرکار دے ظہور تک رانی نسل اچ قائم و دائم فرما مالک میرے سمیت جتنے حد تیرے دربار عالی اچ بلند ہیں کسا کمینے دے محتاج نہ ہوئن وارث دے ہونیاں لوگاں سن بے وارث سمجھے سڈے حقیقی وارث دا جل ظہور فرما بے اولاد مومنین و صداتوں ازادار نیک صالح ماتمی فرزند عطا فرما جنہاں دیتے نو زندگیاں دراز فرما بے روزگاران روزگار عطا فرما بے گناہ کینیاں یا قیداں رہا فرما مسافران دے سفر بے خطر تے سہل قرار فرما مالک جتنے بھی نواب کربلا دی زیارت استے سفر چین ازاداران دی مال و جان عزت و آبرو دی محافظت فرما سفر بے خطر تے سہل قرار فرما جتنے مومنین و صدات حاضر یا غیر حاضر مریض ہیں جمیع مریضن صحت کلی عطا فرما علماء حق دا سایہ سڑے سرت قائم و دائم فرما جتنے علماء کرام و ذاکرین نظام خطبہ شہراء وائزین ازاداران کریم کربلا دنیا فانی چھوڑ گئے درجات بلند فرما اما بعد بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین بآواز بلند صلوات مومنین و صدات قرآن دی مشہور و معروف آئے مجیدہ دی تلاوت کے اندر شرف حاصل کیتا ہے اللہ نے اپنی لارائے بے عیب کتاب کی ارشاد فرمایا اے ایمان والو تقوی اختیار کرو وکونوا مع الصادقین اور پھر سچوں کے ساتھ ہو جاؤ بزرگ سارے تو سجان دے ہو مامن یہ جھولیاں تو لا تعداد مرتبہ تو ساں اے آیت سن چکے ہو اس آیت دا ترجمہ اس آیت دی تشریحات لا تعداد مرتبہ تو اڑے کرنا نال ٹکرا چکی ہیں انہاں بچیاں دی امانت انہاں تک پہنچائنا اللہ نے اس آیت وچ من الصادقین نہیں آکھیا اللہ یہ نہیں آکھیا کہ سچوں میں سے ہو جاؤ اللہ کہ مع الصادقین سچوں کے ساتھ ہو یعنی سچیاں دے وچوں ہونا اور گل ہے تے سچیاں دے نال ہونا اور گل ہے مالک صحت و سلامتی دینے اپنی مرضی دے سچے بناون دا حکم نہیں اللہ دے سچے تلاش کرن دا حکم ہے تے اللہ دے صادق دے نال ہون دا حکم ہے یعنی اپنی مرضی دے اسا سچے بناویے اپنی مرضی دا اسا صادق بنائیے اس دا آرڈر نہیں جنہاں اللہ صادق بنا کے جہان تے بھیجے انہاں سچیاں دے نال ہون دا حکم موجود ہے ہر دور ایک متقی دا ہونا واجب ہے ہر دور ایک صادق دا ہونا واجب ہے اگر دو بندے جہان تے ہوئے ایک انہاں دے چو متقی ہو سی ایک انہاں جے تو صادق ہو سی یہ نہیں ہو سکتا با متقی ہوئے تے صادق کوئی نہ ہوئے اگر متقی ہوئے تے صادق کوئی نہ ہوئے میدان محشر چو متقی اللہ دے دربار چاک سکتا ہے مالک میں تے تقوی تیرے آرڈر مطابق اختیار کیتا ہی مگر تیرا صادق کوئی نہ جس دا میں لڑنا پلے ماں اگر صادق موجود ہوئے تو متقی کوئی نہ ہوئے تو پھر اس زمانے دا صادق کسی مالک میں تے موجود آس تیرا متقی میرا لڑ نپن آلا ہائی کوئی نہیں یعنی ہر دور چ متقی دا ہونا واجب ہے ہر دور چ صادق دا ہونا واجب ہے سادات و مومنین کے صدقتاً کوئی اعتراض نہیں نبی دی امت 73 فرقے جتھے کوئی لگ گئے بے شک پیڈا لگا روے میں تیادرہ نہ بجے سے امام دا لڑ نہ پیے بے شک ہاتھ نو الفی لال ہے تاکہ امام دا لڑ تیرے ہاتھی چو چھوٹ نہ بنجے جتھے لگ گئے اتھے پیڈا لابتے جس دا عقیدہ ایمان رکھ دیں جس مسلک نال تعلق ہے تیرا مسلک تین نصیب تیرا امام تین نصیب تیرا عقیدہ تین نصیب جی تیرے عقیدن چھیڑ دا نہ تے اپنے عقیدن بسم اللہ سہی اپنے عقیدن چھوڑ دا نہ اپنا عقیدہ اتنے شرفا دی موجودگی چ پورے ورلڈ اس پروگرام نو ویکھ رہے ہیں تو پورے ورلڈ نو تواڈے توسل تے وسیلے نال پیغام دینا چاہنا سادات و مومنین نبی دی امت دے 73 فرقیاں چوں واحد علی ولی اللہ پڑھن والے شیعہ اسنا عشری دا قلبی ایمان تے عقیدہ ہے
اج بھی ساڈا عقیدہ ہے کیڑا عقیدہ ساڈا کل بھی ایک صادق امام موجود آئی ساڈا آج بھی ایک صادق امام موجود ہے مالک عزت آ کے زبان ہلے تو کوشش کرنی ہے زبان ہلے تو تھوڑا تھوڑا سر ہلیندر وے تواڈے سر ہلن نال ایتھے ٹھڈ پوندی اے ٹھڈ پوے نا ایتھے تے 3-4 گھنٹے تک اس ٹھڈ دی وجہ تو سفر اگلا آسان ہو ویندا مالک تون صحت دے مالک تون سلامتی عطا کرے جیڑی جیڑی غرض لے کے آئے ہو غرضاں بھی ذہن وچ رکھیا کرو جڑے ویلے ایجا ٹھر جائے نا جی مومنین دی اس ویلے دعا منگی کرو کہ مالکاں دا وسیلہ قرار دے کہ مالک حقیقی کو دعا منگ لی کرو توجہ فرمایا جی ساڈے تے سوال کرن والے قبلہ سوال کر دینا بس تہاڈا امام ہے کتھے اسا جواب چا دیاں بس ساڈا صادق امام پردہ غیب وہ آدھے پردے چ رہ کے تہاڈا امام کے کر دین اسا جواب چا دیاں بس جڑے ویلے مدد دی لوڑ پوے تے مدد فرمیندے مشکل بن جائے تے ساڈی مشکل کشائی کر دے وہ پھر ساڈے تے سوال کر دے نا بھائی ایک بدن ہو کے پورے ول جہان درائن دے شیعہ دی مدد کیویں کر دے ایتھے میں ایک بندیاں دی ذہن جڑا وٹ ہے میں کڈی وجاں اے 12واں جڑا پردہ غیبت وچ موجود ہے صرف شیعہ دا امام نہیں جویں اللہ رب العالمین ہے جویں مصطفیٰ رحمت للعالمین ہے 12واں بھی امام العالمین ہے عالمین دا امام کوئی مننے تاں بھی 12واں عالمین دا امام ہے کوئی نہ مننے تاں بھی 12واں عالمین دا امام ہے عالمین مشرق تو لے کے مغرب شمال تو لے کے جنوب تا تو سرات تو لے کے ارشیال نہ 6 سمتاں چلا دی 18,000 خلقی تی مخلوق نو جتھے ضرورت پوے او دا کام ہے پکارنا مدد آستے او دی پکار اچ دیر ہو سکتی ہے زمانے دی حجت دے مدد کرنے اچ دیر نہیں ہو سکتی یہ سوال کرنے والے ساڈے تے سوال کر دین با حجت ایک کے امام ایک کے جی ایک بدن نال اوپر دے غیبت جرائے کہ تہاڈی مدد کیویں کر دے تو پھر سن مجبوراً پوچھنا پیا بدسو گمراہ کون کر دے انہاں کہ جی گمراہ شیطان کر دے اسا پوچھے شیطان کتھے انہاں کہ جی غیب ہے پتہ نہیں کتنے چہرے اس جملے تے مسکرا سن تے کتنے دی زبان جی علی حق دی خاطر ہلسی ممبر دی عظمت دی قسم ہے جے ویلے انہاں کہ نا بھائی شیطان غیب ہے تے شیطان غیب رہ کے گمراہ کر دے تے پھر اسا کیا توانی شیطان نصیب ہوئے سن نمائندہ رحمان نصیب ہے زبان ہلامنی جی زبان ہلامنی اگر ہر سکے مالک توان سے دے سلام دیو توانی شیطان نصیب سن نمائندہ رحمان نصیب تہاڈا شیطان تے یقین ہے بھائی شیطان غیب رہ کے گمراہ کر سکدے جے جس نو اللہ نے اپنی سلطنت دا اپنی حکومت دا سلطان نگران بادشاہ تے شہنشاہ بنا کے اپنی طاقتاں دا مالک بنا کے جہان تے بھیجیا ہوئے وہ اللہ دے نمائندے خاص غیب رہ کے مدد نہیں کر سکدا یعنی ہر ویکھو نا مولوی دی سمجھ نہیں آئی بھئی ایک کے پہنچانا چاہتا ہے تے کے لکانا چاہتا ہے پرائمری سکول دیا دیواراں تے اگر ویکھو نا اساں جمعیاں تو سنن لگے ہاں بھئی اساں حق دی تلاش پہ کر دے ہاں کتاباں پڑھیاں حق لب جائے قرآن پڑھیا حق لب جائے نمازاں پڑھیاں حق لب جائے علماء دی محفل وچ بیٹھے حق لب جائے حالانکہ سب تو بڑا بہتان ہے شریعت مالک رسول جس نبی دا کلمہ پڑھ دیو نبی تے ذات تے اس تو بڑا بہتان کی ہو سکتا جس نبی نے بیت الخلاء دے مسائل دسے لیٹرین وینے تے پہلا قدم کیڑا رکھنی باہر نکلیں تے پہلا قدم کیڑا رکھنی مسجد وچ ونجے تے پہلا قدم کیڑا رکھنی مسجد چوں باہر نکل سے تے پہلا قدم کیڑا رکھنی جس نبی نے لیٹرین دے مسائل دسے مسجد دے مسائل دسے وضو نماز روزہ آج زکات دسے حلال و حرام دسے اس نبی یہ نہیں دسے اب حق کتھے بولنے بھائی زبان ہلا سکو تو کوشش کرو مالک عزت آ کرے یعنی ویکھو نا لیٹرین دے مسائل تو لے کے تے جنت دے پرسکون ماحول دے وینے تک نبی نے کوئی حصہ چھوڑے تو سب پانی پیندی ہو پانی دے مسائل نبی دسن با پانی کیویں پینے تے کتنے آسان پینے تے پانی پین لگے کے پڑھنے ٹکر کھانے تے کیویں کھانے بانے تے کیویں بانے بولنے تے کیویں بولنے دسترخوان تے بانے تے کیویں سمنے تے کیویں کس دی حویلی چ بانے تے کیویں توجہ نہیں میرے پاس جناب امیر کائنات نے انا مدینۃ العلم ولی باب حد مصداق علی نے فرمایا اگر کسی شریف دی حویلی چ جی پہنچ ونجے تو شریف تین اپنی عزت دا ساجہ سمجھ کے اپنی حویلی چ لے ونجے تو بندے دا پتر بنی آنکھ تے کنٹرول رکھے دسترخوان تے بویں تے ہاتھ تے کنٹرول رکھ عبادت تے چویں مل کے جی
عبادت چوں میں تے دل تے کنٹرول رکھ، یعنی کوئی ایسا حصہ نہیں دین و دنیا دا، کوئی ایسا حصہ نہیں جس نے بحث نہ کیتی ہو. ہر حصے دے بارے چ معصوم دس کے گئے، شریعت دے مالک رسول نے دسے بولو تے کیویں بولو، جی ویکھو تے کیویں ویکھو، سنو تے کیڑی شے سنو، کئی شے چاون دے ارادہ ہوئے تے کیڑی شے چاونی ہے کیڑی نہیں چاونی، قدم چاہ کے ارادہ تیرا ٹرن دا ہوئے تے کیڑے پاسے ویڑے کیڑے پاسے نہیں ویڑا، کوئی حصہ نبی چھوڑے یا نہیں. یہ جڑے بندے بجان آتے ہیں بس سن حق دی تلاش ہے تے حق لبدا نہیں، نبی تے بہت بڑا بہتان ہے. اگر تو سیرت مصطفیٰ دا کما حق ہو مطالعہ کرو تے نبی نے اپنے ممبر تے بہ کے اپنی مسجد صحابہ دے جمع غفیر سلطان الانبیاء امام الانبیاء رحمت کل نبی واللیل ذوالفال مٹے تے سونے مدنی رسول نے سجے پہلو نال علین بہا کے فرمایا میرے ٹر ونجن دے بعد میرے صحابہ بھٹکن دی ضرورت نہیں، اگر حق دی تلاش کرنی ہوئے تو بوہا بوہا کھڑکاون دی ضرورت نہیں. الحق مع علی و علی مع الحق، حق علی کے ساتھ ہے، علی حق کے ساتھ ہے، حق علی کے ساتھ اور علی. اے پریمری سکولن یا دیواران تے، پریمری مڈل سکولن یا دیواران تے نبی معظم دی ایک حدیث لکھی ہوئی ہوں گی، یقیناً تو سب پڑھی ہونی، اگے نہیں دھیان کیتا تے ہن میرے کو سن کے دھیان کریا ہے. بھائی سکول کو لگن لگے ہیں نا وہ جڑی چاکنگ ہوئی ہوئی ہوندی لفظ لکھے ہوندے نو غور نال پڑھیا ہے، انہاں چ نبی دی ایک حدیث ہوندی ہے کہ صفائی نصف ایمان ہے. جی سارے پڑھی ہوئی ہے، چلو جڑے دو چار رہ گئے اللہ ویکھا اس نے بھائی وہ ویکھنا بھی عبادت چونکہ نبی دی کلام. صفائی نصف مولوی ادھے تو بڑا زور دیندے، تورا کٹ کے داڑھی تیل شیل لا کے سونا سواندی محاضرہ بنا کے تے وقت ممبر تے کھلو کے آتا ہے بس صفائی نصف نال مسواک کریں دے، مسواک کر کے تے پھر ایتھے ٹونگ لینی تے پوچھیا بے اے کے او دا بے سنت رسول ہے سادے بندے دا پتر بن اے سنت یاد ہے غدیر والی یاد نو بے مسواک والی سنت تن یاد ہے تے غدیر والی بس صفائی نصف ایمان نے میں آدھاؤ صفائی دے ذریعے جو ادھے ایمان دا مالک بنن دا ارادہ چاہنا ہے تے جگر چاہنا ہے میرے کول سارا ایمان آ جائے تو وقت علی بندے دے پترار من جا چکے علی کلے ایمان ہے، علی منن والا مومن بھی ہوندا ہے تے ایمان آلا بھی ہوندا ہے. تے جی علی نال بندے دا ویر ہوے ہیں جی وقت جتنیاں صفائیاں کر رڑے ہی ہونے ایمان نیڑے نہیں لگنے، گھبرات نہیں گئے. ہر دورے چ ایک متقی دا ہونا واجب، ہر دورے چ ایک صادق دا ہونا. اسا آگیا با ساڈا صادق پردہ غیبت چے بندے اسا آکھیا با پردہ غیبت چ رہ کے کردا ہے کہ ہدایت دا ثواب ہدایت دا سامان مہیا فرمائے. انہاں کہ ایک بدن کیویں ہدایت کر سکدے مدد کر سکدے مشکل کشائی کر سکدے جیسا مجبور ہو کے پوچھیا با گمراہ کون کر دے. انہاں کہ جی شیطان اسا پوچھیا با شیطان کتھے، انہاں کہ جی پردہ غیب. اے شیطان کدا بنے علی رضا جی مالک صحت و سلامتی دینے کدا شیطان بنے ہاں جدہ اللہ نے 14 دے نور نو جناب آدم دی پیشانی چ منتقل فرمایا تے فرمایا جھک جاؤ، سارے جھک گئے یہ آکڑ گیا. اس بدماشی کی تیسا کہ میں نہیں جھکنا چونکہ میں آگ چو بنائی اس نو مٹی چو بنائی آگ افضل ہوندی ہے مٹی مفضول ہوندی ہے، میں افضل ہو کے مفضول دے سامنے کیویں جھکاں پتہ نہیں کتنی داد دے سو جو ملے دی قیمت بنے جیڑا اللہ دی عدالت تے شک کرے اوہ شیطان ہوندا ہے، جیڑا اللہ نہ عادل نہ مننے اوہ شیطان ہوندا ہے. ساڈا تو ویکھو نے جڑے بندے آدن با نیکی بھی اللہ دی طرفوں تے بریائی بھی اللہ دی طرفوں. جناب بہلول پہ گزر دیان ایک بو اے جی میں بارگاہ دا مین دروازہ تے ڈھیر سارا کھلا این کر کے اس دربار دا مین دروازہ کھلا ہی او تبلیغ کرن والا تخت تے بیٹھے تے آخری آئی نیکی بھی اللہ دی طرف ہوندی ہے تے برائی بھی اللہ دی طرف ہوتے. بہلول وٹا چاہیا تو اس نو ماریا او دا لگا متھے تے او دی بکاٹی نکلی او دے شاگرداں جناب بہلول نو نپ لیا. انہاں کہ تو ساڈے استاد دی توہین کیتی ہو سکے توہین نہیں کیتی میں درس دا اثر وکھایا. اس کہ اے درس دا اثر کیڑا اب تو سر پاڑ چھڑے. اس کہ میں مارے وٹا تے میں تے اپنی مرضی نال تے نہیں مارے. انہاں کہ سا وید دے پیا تو اپنی مرضی نال مارے.
اس اگے تو استاد دادا نہیں پہ نیکی دا حکم بھی اللہ دیندا ہے تے برائی دا حکم بھی اللہ دیندا ہے تے میں تے قدرتی گزردا پیاس اللہ کیا اس نو وٹا مار اس اگے نہیں یہ تو طاقت استعمال کی تھی اس ویلے علی دا حقیقی نوکر مسکرا کے تبلیغ کرن والے دا چہرہ دیکھ کے آدھا وت من نہ طاقت اللہ دیندا ہے استعمال بندہ کردا ہے طاقت اللہ دیتی ہے تے استعمال بندے کرنی اس اگے میں اس نو نہیں جھکنا اللہ کے تو اس نو نے جھکدا جس نو میں اپنے دوواں ہتھاں نال بنایا میں اس جھیڑے چ نہیں پاؤندا نہیں جھگڑے چ پاؤندا نہیں اس بحث چ پاؤندا بدو ہتھاں والا اللہ ہوندا ہی نہیں میں اس جھیڑے چ بھی نہیں پاؤندا بو کیڑے دو ہاتھ ہیں جنہاں نال اللہ آدم دی مٹی دا خمیر کیتا تے آدم بنایا باہر اللہ کے میں دو ہتھاں نال آدم نو بنایا توجہ کریا ہے اللہ پہ ادب اس نو نے جھکدا لانتیاں نکل جا میرے دربار چوں اس اگے میں تیری چپے چپے تے عبادت کیتی ہے 6 لاکھ تیرا سجدہ دیتا ہے اے ایک سجدے دا انکاری ہویا تے لعنت دی سند دیتی ہے ٹھیک ہے مالک ہے جو چاہے کر سکتے ہیں میں لانتی قرار دیتے ہی میں تیرے دربار چوں نکلدا مگر جیڑا میں تیرا چپے چپے تے سجدہ دیتا ہے اس عبادت دا صلہ میں دے جڑے 2-4 بندے رہ گئے ہو بھائی برادری نہ رلو میں جناب دی دعاواں حاصل کر کے تے اگلے سفر والی تیاری کراں ممبر دی عظمت دی سمے جڑ ویلے ایسا آکھے نا میں اس عبادت دا صلہ دے مالک آکھے مانگ شیطان اللہ نے پیادے بجیڑی میں عبادت کی تھی اس دا صلہ پہلا صلہ میں دے میں قیامت تک لمبی زندگی عطا کر اس منگی یہ قیامت تک مالک پیادے چلو تو صلہ منگیا میں تن دینا مدت معلومہ تک تیری زندگی ودھائی مدت معلومہ تک تن میں مہلت دینا کدی نہ پتہ لگیا شرفا دا مجمع کدی نہ پتہ لگیا با مدت معلومہ ہو کیڑی مدت ہے اگر صادق امام دا زمانہ نہ ہوندا شیوہ امام ممبر تے تشریف فرما نہ ہوندے شیوہ دا نوکر شیوہ دے قدم چوم کے نہ پوچھدا جو شیطان منگی آئی قیامت تک زندگی اللہ کے مدت معلومہ تک دینا مولا مدت معلومہ کیڑی مدت ہے اگر چھیواں بیان نہ کردہ آج میں تو انزہ منہ دے ماں چھیواں امام مسکرا کے فرمیندے جدہ بار میں ظہور کرنے ظہور آلے دن نو اللہ دی نگاہ چھ مدت معلومہ آکھیا گیا آؤ قبلہ گیا آجو پکھے تے آجو بسم اللہ آؤ ایک سلوات پڑھو خندہ پیشانی نال یا اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج عالم اجازت جی مالک صحت و سلامتی دینے مالک ہر قدم تے ہر ساتھ محافظت فرمینے سرکار دے وکیل پورے مذہب تے مسلک دے وکیل ازاد سیر پڑھنا ہوندہ ہے تے انہا جا کے دفاع کرنا ہوندہ ہاں جی مالک انہاں دی زندگی کرا سایہ قیم و دائم رہنے مالک انہاں یہ نسلہ تے رحم کرے انہاں دے گھرہ تے رحم توجہ ہے مل پاس جی بجدہ بار میں ظہور کرنے ظہور آلے دین نو اللہ دی نگاہ چ مدت معلومہ آکھے گا اے مدت معلومہ یعنی بارویں امام دے ظہور آلہ دین اس تو بعد شیطان دی شیطانیت چلنی ہے یہ جڑے ذہن چ وسوسے سے پیندہ ہے یہ شیطان دا وسوسہ نہیں با حسین دے ذکر شامل ہو وہ نکاح ترٹ ویندے ادھے میرے خیال کوئی نہیں فتوہ چل دا اللہ کرے نہ کہ چل لے ساڑھے علاقے تو مصیبت ہے وہ دن با حسین دے ذکر شامل ہو تو نکاح ترٹ ویندے میں سید ہو کے تو اڈے نال وعدہ پہ کرداں بے جس بندے دا ایمان جس بندے دا عقیدہ ہے کوئی ہے کہ دائند ہے شیعہ سنی دیو بندی اہل حدیث ہے صدی بات نہیں مسلم و غیر مسلم دی بات نہیں کوئی بھی ہے اگر اس بندے دا ایمان عقیدہ ہے وہ حسین دا ذکر سنیے تے نکاح ترٹ ویند ہے میں سید ہو کے آکھو تو قرآن تے ہاتھ رکھ کے کعبے لے ونجو اپنے خرچے تے اوتھے وان کے تسلی دینا جیڑی زری تے لے ونجو اوتھے وان کے نیا دینا جس بندے دا ایمان ہوئے عقیدہ ہوئے ذکر حسین سنن نال نکاح ترٹ ویندہ ہے میں سید ہو کے تسلی پہ دینا ادھا ہے ہی کوئی نہیں ہاں ترٹ دی تو ایسا ہے نا جڑی کوئی ہوئے توجہ نہیں فرمائی جائے کر حسین دے علی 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 مل کے جی مالک عزت آکر تو دیکھو نا سرکار ختمی مرتبت فرمایا حسین مجھ سے اور میں حسین سے حسین منی وانا من الحسین
قبلہ موجود ہیں پڑھے لکھے احباب دے چہرے تے میری نگاہ ہے، جڑے نوجوان بیٹھے ہو پلے بننے دی کوشش کرے آئے، مکے دی سرزمین تے اگر نگاہ کرو نا اعلان نبوت تو پہلے تو اتھو دا اگر رواج تو سا ویکھو تو بندے ان پتہ ہی کوئی نہ، ماں کیڑی، بہن کیڑی، پھوپھی کیڑی، ماسی کیڑی، پتہ ہی کوئی نہ۔ اے جیڑا اعلان نبوت تو پہلے دا ماحول آئی نا تے کلچر آئی مکے دی سرزمین دا، اے سارا ماحول یزید لے آنا چاہتا ہے، چونکہ وہ آبا و اجداد دی سیرت تے عمل ہی کر دے آئی، جڑے دل مخدرات عصمت رسیاں پا کے پہنچے نا دربار یزید تے بغیرت بیٹھا ہی اچھے جائے چبوترے تے ساکھیا، مگر آج او دو بدر دے میرے او وڈیرے ہوندے تے آج خوش ہوندے با میں انہاں دا بدلہ کی میں لے تے اسے چاہیا نا بس سارے بدن ایک جیسے نا۔ میں گزارش پہ کرتا ہوں اگر امام حسین علیہ السلام دا ذکر سنن نال نکاح نہیں تو بات ہے ہی نہیں، جنہ نکاح دسیے، جنہ حلال و حرام دسیے، جنہ دین دیاں بنیاداں حلال و حرام دیاں بنیاداں دسیاں با حلال کی ہوندے تو حرام کی ہوندے، اگر انہاں دے ذکر نال ٹوٹدا ہے تو پھر ہے ہی نہیں۔ توجہ ہے میرے پاس، اے بندے دی نہیں، اے شیطان دی پچھو لین چل دی کھڑی، اے وسوسے پیندے بار میں دے ظہور تو بعد دی کوئی نہیں چلنی تے تو جی اسا کہ میں طاقت دے، ایک تے لمبی زندگی منگی اس، دو جی طاقت منگی اس میں جتھے وائنا چاہاں درمیان کوئی شے رکاوٹ نو، سمندر، دریا جی، پہاڑ، جنگلات تھوڑے جے موڈا حالات چھڑیا ہے، اس میں یہ فہم کر کے موڈا حالات چھوڑو، مالک اس نے صحت دے وے سلامتی ہوئے، بندے مہیلے سے سکون کر دیں۔ ایدری صاحب ستے ہوں دن مہیلے سے تو اٹھے کے خیال ہے بندے دا ہاتھ کٹے ہوئے تو بندہ سائے ویندے، آنکھ ہی درد ہوئے، آنکھ ہی درد ہوئے، پیٹ ہی درد ہوئے، اللہ نہ کرے لات کٹی ہی ہوئے، بندہ سائے ویندے سوندہ قداں جدہ سکون لبے تائیں سوندے نا تے وہ تو حسین دے بوہے تو وڈا سکون آلا بوہا کھیڑ ہے۔ چلو جڑے سکون لیندے پہ ہو سونا چاندے ہو تو لازم میرے بارے سائے من جو پچھلے تو نہ پہ اٹھیندے رسن، ایک بار جماعت سلوات پڑھو جی، اللہم صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد۔ سکون تے آندہ ہے نا جی، سکون آوے تو بندے نیندر آویں، توجہ کرے میں نتیجہ پہ دینے، اس لمحی زندگی منگی اللہ مدت معلوم نہ قبلہ مہلت دیتی، اس طاقت منگی مالک اس رو طاقت عطا کیتی، یہ جڑ ویلے طاقت لے کے تے مہلت لے کے نکلنے لگا، مالک پوچھا بھائی ایڈی لمبی زندگی منگی کیوں ہوئی؟ جڑ ویلے میں تے لانتی قرار دے دیتا ہے کہ ہو جہنمی گیا وینا جہنم میں چاہی تے ایڈی لمبی زندگی رکھے کر رہی، یہ ساکھیا جے میں جس آدم دی وجہ تو غصے چ ہو کے میں لانتی قرار دیتا ہی، میں اولاد آدم نو صراط مستقیم دے قریب نہ آمن دے سی، صراط مستقیم دے قریب۔ شیطان آکے با میں اولاد آدم نو صراط مستقیم تو ہٹائی رکھساں، بھٹکائی رکھساں، دور رکھساں، قریب نہ آمن دے ساں، اس صراط مستقیم دے قریب شیطان نہیں آمن دیندہ، کدی نہ پتہ لگیا بس صراط مستقیم کیڑیے۔ اگر مصطفیٰ اپنے ممبر تے اپنی مسجد صحابہ دے جب میں غفیر تشریف فرما نہ ہوندے، میں پیکج حیدری صاحب دین لگا تو اڈے مجمع نے سلاکے دے شرفا شیعہ سن حضرات رون جیڑے بندے 2-4 سال دے شیعہ انہاں چھٹی ہے، چلو تھوڑے جے ہور ودھینا پیکج جیڑے 10 سال تک کلیون ولی اللہ پڑھی بیٹھے ہو تو ہن بھی چھٹی دینا، کان سنے، دل ٹھرے، زبان ہلے نہ ہلے، تواڈی مرضی، داد دیو نہ دیو تواڈی مرضی۔ جیڑے بندے مامنیاں جھولیاں تو علی ولی اللہ پڑھ دے نے سلمے تک قائم تے دائم انہاں دا کان سنے، دل ٹھرے، چہرہ کھلے، زبان نہ ہلے، میں امیر کائنات دے سامنے تواڈی شکایت ضرور کر سا جو تواڈی ولایت دا جملہ پڑھیا، اتنے شرفا دی موجودی پڑھیا تو نہ صرف میرا منہ تک ہی ہے۔ شیطان کے اللہ سوال کیتا بے ایڈی لمبی زندگی کیوں منگنا ہے؟ اور ساکھیا میں اولاد آدم صراط مستقیم دے قریب نہیں بین دینا۔ نبی دے صحابیہ کے یا رسول اللہ صراط مستقیم کیڑی ہے؟ منبر دی عظمت دی قسم ہے، نبی آکھے کچھ یہی تا چنگا کیتا ہی، ایک باری مسجد مین دروازہ دیکھ، جڑے ویلے صحابی رسول مڑ کے ڈٹھا، نبی فرمایا کئی شے نظر آئی ہے؟ صحابی مسکرا کے فرمائندے سوائے ابو طالب دے بیٹے علی دے میں کئی شے نظر نہیں آئی۔ محمد فرمایا ھذا صراط مستقیم۔ سلامت رہو، آؤ جی بسم اللہ۔
ھذا صراط مستقیم، بسم اللہ سے، یہ ہے صراط مستقیم۔ علی امیر المومنین دی ذات صراط مستقیم۔ ملنگ تے آل محمد دا مخالف کٹھے سفر پہ کر دے تے جمپ لگا نا تے ملنگ آکھیا یا علی مدد، وہ کٹڑو جیڑا ہی اس آکھیا بے ایڈا جمپ نہیں لگا جیڑا یا علی مدد آکھیا، اس آکھیا اس گال نو چھڑ جمپ جیڑا بھی ہے تیرا تے پتہ لگ گیا وطوں کی گل سمجھ آئی؟ جیڑے ویلے بھی علی امیر المومنین دیا فضیلتاں بیان کرو نا، اس ویلے غور نال دھیان نال سامنے والے دا چہرہ ویکھیا کرو۔ کان رتے ہو جان میرا ترلا جے، کان رتے ہو جان چہرے تے وٹ پہ جاوے، او دے سامنے علی بیان نہ کیتا کرو، کیوں؟ سامنے اے تے پچھے شیطان۔ اے جس علی امیر المومنین دی ولایت اللہ رسول نو حکمن آکھ کے پہنچائی غدیر دے میدان سے، من غازی دی عزت علی علم دی قسم، اس دی قیمت علی دیاں دھیاں بہن دے منی پہ۔ اللہ حکم دیتا، رسول غدیر دے میدان پلان دے ممبر بنا کے 3.5 گھنٹے دے خطاب دے بعد فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا۔ اس دی قیمت امیر دیاں دھیاں بہن دے منی پہ، جنہاں دے بوہے تے جبریل جا فرشتہ روک کے آئے تے تطہیر پڑھ دائی۔ چٹیاں داڑیاں لو میں تواڈے تے سوال کردہ، اس دروازے تے جتھے جبریل رک دائی عزت آلا دروازہ ہے تے کلمہ پڑھن والے حرامی نچدے بھی رہے تے نیزیاں نال لٹدے بھی رہے۔ 13 ضربہ نال رسول نے پتر نو کٹھا نے، مظلوم دا سر نیزے دی بلندی تے بلند کیتا نے۔ میں مر گیا ہوا تے جملہ نہ آکھا، میرے کول اس دا نیم البدل جملہ کوئی نہیں۔ چٹیاں داڑیاں لے مومنین و سادات کربلا دے جڑے شہیدان انہاں دے سر نیزیاں تے، جڑے پردہ دار بچ گئے وہ بے پلانے اٹھاں تے، بھرا دی مقتلی چوں گزریاں نہیں گزاریاں گئیں، معاملہ تے چڑیاں نہیں چڑھائیاں گئیں۔ ہاتھ انجان جڑے ویل بھرا دی مقتل چوٹھی تے ہاتھ انج بج گئے۔ میں تفصیل اچ نہیں ویندا، میں وین ہک کرنا زیادہ پڑھ گیا۔ اللہ توڑیاں نسلاں تے رحم کرے، توڑیاں حویلیاں تے اللہ دی رحمت دا نزول ہوئے، بانیان دی صفحے ماتے وچھائی علی دی عالمہ غیر ملمد ہی قبول کرے۔ جڑیاں غرضاں لے کے بیٹھے ہو، چٹیاں داڑھیاں لے مومنین و سادات، کربلا تو اسکلام دے آندیاں تک رسی ہکائی گل دو آن۔ ایک 4 سال دا گل ہے، یہ جڑا 4 سال دا گل ہے حسین کریم کربلا دے سینہ دے تعویز ہے، تے دوجا گل اصغر دی امان دا گل۔ اے بی بی باقیاں بیبیاں نالو اوکھی آئی، کیونکہ رسی ہکائی تے گل دو آن۔ اے ماں تے دھی یہ سفر اچ بہن اوکھیاں رہی ہیں۔ اس مقام تے آ کے جڑے ویلے گل دی رسی معصومہ دی کھولی نہ چٹیاں داڑھیاں لے مومنین و سادات منڈیا قزادی این کر کے نگاہ کیتی ہے تے پیو دے قاتل شمر نو فوج عشقیہ اچ پانی تقسیم کردہ ڈٹھے سے، پانی دیا مشکا مکدیاں یا معصومہ پیچھے ٹور کے ترلا کر دی رہی ہے، ایک گھوٹ دے ہوئے آ اے بغیرت بدماش ہسے آتے اگلے سپاہ ان پانی دے ہوئے آ۔ معصومہ دے پیچھو ٹر دی آئی، پانی دیا مشکا مکدیاں یا چٹیاں داڑھیاں لے مومنین و سادات پیچھے کاسا چاہ کے مظلوم دی دھی ٹر دی آئی۔ سیدہ مسافرہ مہمانہ میں ہر ازادار دے سامنے ہاتھ جوڑ کے منت کردہ، جملہ سخت ہوئے رہے اللہ معاف کرے، لفظ لکامہ لانتی بندہ مر گیا ہوا تے چچا جملہ نہ آکھا۔ آخری مشک دا پانی جڑے ویلے بچ گیا ہون یقین تھی گیا اس جو پانی دے سی۔ پہلے کان پچھے کھڑی آئے چھوٹیاں دھیاں بہنالا، پہلے کان پچھے کھڑی آئی ان سامنے آئیے، سامنے آ گیا دیئے تو سپاہیاں پانی پیوائندہ رہی ہیں، میں دے دی رہی ہوں، تو جانوران پانی پیوائے، میں چپ کر کے دی کان پچھے ٹر دی آئی ہیں، میں زیادہ نہ منگ دی، میں نے ایک گھوٹ پانی دے لیا۔ قرآن میں نیاں دے مناسطتی یارہ اس حرام زادے ہس کے مشک دا تسمہ کھولیا تے معصومہ کاسا آگے کیتا ہے، اس حرام زادے پانی زمین تے لوڑ چھڑیا۔ اینج پانی زمین تے زمیندار علاقے تے زمیندار لوگ بیٹھے ہو، ریتلی مٹی دی فطرت ہے، پانی ستو تے فوراں جذب کر دی،
جڑ ویلے پانی ریت تے آیا تے ریت فوراً جذب کیتا، کاسا زمین تے سٹ کے دو زانو زمین تے بہ کے انج جھولی دراز کر کے ٹھڈی ریت دی جھولی معصومہ بھری ہے، ٹھڈی ریت دی جھولی بھر کے اتھے آئیے جتھے بھرا دے زنجیر گرم ہو گیا، انج بھرا دے سامنے دو زانو زمین تے بہ کے بھرا دے زنجیراں تے ٹھڈی ریت سٹ کے آدیے میں تے پیو دے قاتل دیاں بھی منتہ کی دیئے، میں تے ترلے کر دی رہی ہاں، میں نے ایک گھٹ پانی ملیا، میں تیرے زنجیراں دا چھڑکاؤ کراں، او میرا غریب ویر، او میرا اللہ راسی ویر۔ سادات و مومنین نے گلہ ہونیاں پہیاں، چٹیا داڑھیاں لے مومنین و صدات اساس کلام دی کہ وصلی ضعیفہ، جدہ ہکو جوان پترائی، کہے دسیا جڑا کافلہ بہرا کے رکھیے، اس کافلے چیک حکیم ہے، جڑا لا علاج بیماریاں دا علاج جان دے، اے مائی آئیے تے شمر کروں پوچھے اس تو اڈے کافلے دو حکیم کیڑ ہے جڑا لا علاج بیماریاں دا علاج جان دے۔ ایک امینہ ہس کے اشارہ کر کے آدھے او سامنے ریت دا ٹبہ ڈیک، دھوپتے ریت دے ٹبے تے جدے گالچ توک، جدے ہاتھ چکڑیاں، جدے پیریں چ بیڑیاں، اے ہے میرے کافلے دا حکیم۔ مامنی جھولیاں دے آزادارو، کوئی بات تو اڈے آستے نوی نہیں پنی خیرات گزارش کرداں، سادات و مومنین مائی چوتھے دی کنڈ پچھے کھلو کیا دیئے پردیسی اللہ راسی مسافر کئی دی میرا سلام ہوئی۔ میرے امام فرمیندن میرا تیرے تو سلام تھک نہ گئیوں میں تے ایک واری وقت سلام ولا، دوجی واری وقت سلام ولا اس، 9 واری مائی سلام دیتا، 9 واری میرے امام سلام دا جواب دیتا، دامی واری سامنے آئیے تے رات لڑ دی ڈٹھی اس، رات تے نگاہ پئیس اور آوالی دا غیرت منشی سنو گرد و نوات ہوئے مومنین و صدات ازاداران کریم کربلا، رات تے نگاہ پئیس ہاتھ جڑ گئے اس منت کر کے آدیے تیری رات دس دیئے مریض ہیں، سید آدھے اس رات چ مخل نہ ہو، میں پھپیاں دے نیزے نال برکے لاندے ڈٹھے، میں بہن دے تماچے نال دور لاندے ڈٹھے، تو جڑی غرض آستے آئیے غرض بیان کر، حقل لے کے آئی تے ہاس پتر دے علاج دی خاطر، میں پتہ لگ گئے جو تو لا علاج بیماریاں دا علاج جان دے، آئی آس پتر دے علاج دی غرض آستے، جڑ ویلے دی رات لڑ دی ڈٹھی ہے میں چپ کر گئیاں، جڑا اپنی رات دا علاج نہیں کر سکیا، وہ میرے بچڑے دا علاج کیا کرسی۔ میرے امام فرمیندے نے انج نہ آکھ، میرے کول طاقت ہے، میرے کول پاور ہے، میں تیرے پتر دا علاج کرداں، میرے علاج نال تیرا پتر یقیناً ٹھیک ہو ویسی، سر تو پیروں تک نگاہ کر کے آدھی اگر تیرے علاج نال میرا پتر ٹھیک ہو جائے، میں تنہا نام لکھ سا، میں نام لکھ کے اپنے مرشدہ کول ویسا، میں اپنے مرشدہ دا ترلا کر کے تیریاں قیداں چھڑے سا، پتہ نہیں کیڑے رنگے تو سا جملہ سننا ہے۔ اس ویلے سید و ساجدین زین العابدین دا وین بلند ہویا، فرمایا تیرے مرشد کتھوں دے وسدے، حقل لے گیا دیئے قیدی سنے ہو سیا مدینہ محمد، میرے آقا فرمائیں دیں جی میں جاننا کائنات گھٹ بندے جان دیں، حقل لے گیا دیئے مدینہ میرے پیر آن دیں، میرے پیر دنا حسین میرے مرشد دے وڈے بچڑے دنا سجادے، چھوٹے بچڑے دنا اکبرے، ہون سنیے سین رباب دی جھولی نسکر دی شکل اچ رنگ لگ گئے، جھولی دراز کرے، پنی خیرات گزارش کردان جڑے بھی اولاد ہو جھولی دراز کر کے پن ضرور لے آئے۔ صدات و مومنین اسگر دنان لگے، اسگر دی بھیڑ کڑیاں لے ہاتھ پھوپی دے قدمہ تے لا گیا دین، پھوپی پہلے تیرے بھرام دی گال لائی، ہن میرے صغیر دی گالے ڈرسے تے میں ڈرسا، صغیر دیاں پھوپیاں تے بہنا رول گئی ہیں، آلیہ دوین بلند ہویا میری لائق بچڑی چپ کر تیرے بھراد امتحان دویل ہے، سید و ساجدین فرمیندن میں یکو لائق ٹور میں تیرے بچڑے دا علاج کردہ، چٹیاں داڑیاں کو مائی ٹوڑیے کن پچھون دوئے پیو پتر ٹور دے آندین، مائی دی حویلی دا دروازہ میرے آئے، ایل جائیے جنہیں جھیکنوں پانی آئیے، مویاں ماونیاں دا ناوین کنہ تے آئے، ساکل دے کیا دیئے تیری بڑی مہربانی، تیرا بڑا احسان جڑی غرض استے گھرنائیاں میرا پتر مر گئے، بی بیاں دے وین میرے کنہ تے آندے کھڑے جڑی غرض استے لے آئیاں، تیری بڑی مہربانی اوکھا ٹردہ جائیں، اپنی بیماری بھول گئے میرے پتر دے علاج استے ٹر رہے ہیں، تیرا بڑا احسان میرا پتر مر گئے، باتم کرنا ہی دسینہ پیار رکھے، سید و ساجدین فرمیندے کی ہویا جو تیرا پتر مر گئے،
حقل لے کے لیے میری جوانی دا سہارا مک گئے تو آدھکی ہوئے سیدہ دے جوانی دا سہارا مک گئی پوری گل مریض دی تے قیدی دی سن لے پتر مر گئی دوا دا ٹائم لگ گئے حالا دعا دا ٹائم باقی ہے لے ون بچڑے دی میت میں دعا منگنا تو ماں بن کے امین آکھی ہوئی نہیں سکتا مالک تیرے موئے بچڑے نمی زندگی نہ دے ہاتھ رکھ دیں کہ آئے حسین کر کے سینے تے ضرور مری آئے منبر دی عظمتی قسمیں سار تو پیرا تقدیر کر کے آدھیے دعوی ان کی تئی جو مدینے آلے سید کرے میں نے ساجدہ سا کتو دا وسدہ کہی دیئے کہیں لوٹ پہ گئی میرے امام دی آواز ہے یہ تارو بادت زندگی دراز ہوئی تارو بادت پہلے لے وجہ بچڑے دی میت میں دعا منگنا تو ماں بن کے امین آکھی لے آئیے بچڑے دی میت سید و ساجدین دی آواز ہے یہ میں دعا منگنی ہے سارے پردہ دارنا قیدی پیادے تو سا امین آستے ہاتھ دعا دے چاہو تو سامی جھولیاں دراز کرو جڑیاں غرزہ لے کے بیٹھے ہو سید و ساجدین کریاں لے ہاتھ جائے پجوے امام نے معصوم کریاں لے ہاتھ بلا لگی دن چوتھے دوین بلند ہوئے رنے زین العابدین تے رو کے آدن میں نئی آنکھیں آوے چکر بل دے میں کوں اکبر ویر ملا دے ریا خنجر چل دا میرے بابے تے نئی آکھیا خنجر ہٹا دے سید انہیں ترو کیا دے میں راضیاں میرا پاک اللہ تے میری بے شک مرض بدا دے پرواستہی میریاں پھپیاں دا ایمائی دا پتار جوا دے شیعہ سنیو میرے امام دے جملے مکن دی دیر آئی مائی دا پتر زمین تو ڈرد کی اٹھے آئے جتے ماں وین کر کے روندی کھڑی آئی ماں دے قدمہ دیا کے متھا مارے ایسے حقل دے کے آ رہے اماں پکے اجڑ گئے آم کئی دی نئی مدینی آلے حسین دا سجا دے اماں نال با کر کہہ دے جڑے مائی نے پتہ لگے میرے سید رول گئے چادر لہا کے سجا دے قدمہ چرا کیا دیا جو تو سجا دے اے باگر تے قرید پوچھ دیئے او بچی کون ہے جد کان زخمی ہے او بی بی کون ہے جد سارا زخمی ہے کیا خبر تھی کہ شاہ